نبی کریم رؤوف الرحیم علیہ الصلوۃ والتسلیم دی عظیم ذات دے عظیم غلامو وقت دی نزاکت نو ملحوظ خاطر رکھدے ہویا صرف دو احادیث مبارکہ میں عرض کردا مشکات المصابیح کتاب الادب دے اندر کتاب البر والصلہ اس دے اندر اے حدیث مبارکہ موجود ہے آقا کریم رؤوف الرحیم علیہ الصلوۃ والتسلیم دا فرمان خوشبودار ہے حضور فرمانے مل میت فی القبر الا کالغریق المتغوص سبحان اللہ اہل سنت دا اے نظریہ ہے کہ جدوں بھی کسی مومن بندے دا انتقال ہو جائے سبحان اللہ اسی احباب اس بندے دے انتقال اور دی فوتگی تو بعد چند بندے مل کے بہ کے اجتماعی دعا کر دیاں اے تیجا کوئی خانی 10واں یا 40واں یا برسی کیتی جاندی ہے اس بندے دی دعائے مغفرت دا اہتمام کیتا جاندا ہے مرحوم واسطے بخشش دی دعا کیتی جاندی ہے تے بعض اوقات ساڈے اس عمل تے بعض لوگ انگلی اٹھا کے یہ آخدے نے کہ ایسا عمل کرنا بدعت ہے اے ناجائز ہے بندے دے اس دعائے مغفرت کرنے دے نال مردے نو قبر وچ کوئی فائدہ نہیں ہوندا انہاں دے اعتراض یا سوال نال من غرض نہیں صرف فقط اس واسطے عرض کر رہے ہیں کہ جڑا میرا اپنا بندہ ہے میرا اپنا بندہ سننی ہے کم از کم اس نو تے پتہ ہوئے کہ اسی یہ کام کیوں کر دیں سبحان اللہ ایک باری سارے گج کے کہہ دیو سبحان اللہ اللہ اکبر کبیرہ اے کوئی میں حکایت نہیں کوئی قصہ کہانی نہیں مصطفیٰ کریم علیہ السلام دا سچا فرمان پیش کر رہے ہیں مشکات المصابیح دے اندر حدیث مبارکہ موجود ہے ہر لفظ دا ذمہ دار ہاں توجہ بھائی میری طرف میرے آقا کریم علیہ الصلوۃ والتسلیم نے ارشاد فرمایا امام الانبیاء صلی اللہ علیہ وسلم دا فرمان خوشبودار حضور فرمانے مل میت فی القبر الا کالغریق المتغوص فرمایا مل میت فی القبر جس وقت کوئی بندہ انتقال کر جائے تے او دے لوائقین اس بندے دا جنازہ ادا کر کے اس بندے نو قبر دے اندر دفنا کے واپس آ جاندے نے او بندے دی میت قبر دے اندر ہوندی ہے فرمایا مل میت فی القبر جدوں میت قبر دے اندر ہوندا ہے اس حالت دے اندر ہوندہ ہے میرے آقا فرماندے ہیں کل غریق المتغوص جویں کوئی بندہ دریا دے اندر ہوئے تے ڈوب رہا ہوئے سبحان اللہ دریا یا پانی دی کثرت دے اندر ہوئے تے ڈوب رہا ہوئے تیرنا نہ جانتا ہوئے کشتی دا سہارا نہ ہوئے کسے قسم دا کوئی سہارا نہ ہوئے بندہ اس حالت دے اندر ہوندہ ہے جویں کوئی بندہ دریا وچ ڈوبدا ہے پیا میرے آقا کریم علیہ السلام فرماندے نے ینتظر دعوتن او بندہ جس وقت قبر دی اندر چلا جاندہ ہے میت قبر دی اندر پہنچ جاندہ ہے او میت قبر وچ لیٹ کے ینتظر دعوتن اپنے گھروں آمن والی دعا دا انتظار کرنا سبحان اللہ میرے بھائی یہ قصہ کہانی نہیں ہے میاں محمد بخش دا کلام نہیں آپ دا کلام سر رکھا تے کلام الامام امام الکلام اے نبیان دے تاجدار دا فرمان پیش کر رہے ہیں میرے آقا فرمانے ینتظر دعوتن مردہ قبر وچ دعا دا انتظار کردہ ہے سونے آقے دی دعا دا فرمایا من ابن او اخین او امین فرمایا اس بندے اس میت دا والد دعا کرے او دا بھائی دعا کرے او دی والدہ دعا کرے یا او دا کوئی عزیز و اقارب دعا کرے اس دعا دا میت قبر وچ انتظار کردہ ہے تے سونیا جدوں ہے سارے بندے مل کے بے کے اجتماعی دعا کردے نے سارے ہاتھ اٹھا کے اس مرحوم دی بخشش واسطے دعا کرتے نے جس نو کول خانی کیا جاندہ ہے جنو جریسمہ کیا جاندہ ہے در اصل دعائے مغفرت ہے اس مرنے والے بندے واسطے دعائے بخشش ہے یا اللہ جدوں اسی دعائے بخشش کر دیا تے پھر میت نو قبر وچ کی ہوندہ ہے میرے آقا کریم علیہ السلام فرمانے نے کانت احب الیہ من الدنیا وما فیہا حدیث مبارکہ پیش کر رہے ہیں کوئی قصہ کہانی نہیں سننی دے عقیدے نو جلا پیش کرنا چاہنا کہ اسی سارے احباب اے ہتھا نو کاسا بنا کے رب دی بارگاہ وچوں دعا کر کے مغدے ہیں میرے آقا ارشاد فرمانے نے کانت احب الیہ من الدنیا وما فیہا فرمایا اگر اس بندے نو قبر دی اندر ساری کائنات دے خزانے صرف پاکستان دے خزانے نہیں امریکہ دے نہیں اسٹریلیا دے نہیں ویسٹ انڈیز دے نہیں دبئی دے نہیں عرب امارات دے نہیں میرے آقا فرمانے ساری کائنات دے خزانے چک کے اگر کوئی بندہ قبر وچ جا کے اس مردے دی تلی تے رکھ دے وے میرے آقا فرمانے نو بندہ قبر والا اتنا خوش نہیں ہوئے گا جتنا بندہ اس مردے واسطے دعائے مغفرت کرے
اس بندے تے قبر وچ خوش ہوندا سبحان اللہ سمجھ آ گئی اور وقت چڑھنا چاہیے سبحان اللہ اے بندہ چلے اسی یہ کیوں بیٹھے ہیں مل کے سبحان اے اللہ اس بندے واسطے دعائے مغفرت دا اہتمام ہے اے فوت شدہ واسطے دعا کرنے واسطے بیٹھے ہیں ایسے دعا دے بارے میرے آقا نے فرمایا کانت احب الیہ من الدنیا وما فیہا ساری دی ساری دنیا اور دنیا دے اندر جو کچھ بھی ہے سارا مردے نو دے دیو اتنا خوش نہیں ہوندا سبحان اتنا اللہ کروں آمن والی دعا تے خوش ہوندا ہے آمن والی بولو دعا تے خوش ہوندا ہے ساڈا اے مقصد کل خانی دا لفظ استعمال کیتا جاندا ہے اے دا مطلب اے نہیں کہ اے کوئی بدعت ہو گئی نواں کام ہو گیا ہے دعائے مغفرت ہے کوئی کل خانی آکھے تے پھر بھی جائز ہے کوئی دعائے بخشش آکھے پھر بھی جائز ہے کوئی دعائے مغفرت آکھے پھر بھی جائز ہے میرے آقا کریم علیہ السلام دا دوسرا فرمان میرے آقا کریم علیہ السلام نے فرمایا جدوں والدین دنیا تو انتقال کر جان حضرت ابو اسید ساعدی رحمت اللہ تعالی علیہ رضی اللہ تعالی عنہ آپ اس حدیث پاک نو روایت فرمانے مشکات المصابیح دے اندر کتاب الادب باب البر والصلہ یہ دے اندر اے حدیث مبارکہ موجود ہے مکمل طور تے ہر لفظ دا ذمہ دار میرے آقا فرمانے جدوں کسے بندے دے والدین دنیا تو انتقال کر جان دنیا تو چلے جان حضرت ابو سعید سعدی نے عرض کیتا سنیا جدوں والدین دنیا تے نہ ہون تے کیا والدین دے نال حسن سلوک کیتا جا سکدا ہے سبحان اللہ والدین بندے دے دنیا تے نہ ہون دنیا تو چلے گئے ہون تے انہاں دے نال حسن سلوک ہو سکدا ہے انہاں دے نال اچھا برتاؤ ہو سکدا ہے میرے آقا کریم علیہ السلام نے فرمایا نام ہاں بالکل ہو سکتا ہے ابو سعید سعدی ہو سکتا ہے میرے آقا کریم علیہ السلام نے فرمایا جو والد دنیا تو چلا جائے والدہ دنیا تو چلی جائے تے اولاد دے 5 حق باقی ہوندے نے اولاد نو چاہیے انہاں 5 حقوق نو پورا کرے اگر انہاں 5 حقوق تے عمل کرو گے تے والدین قبر وچ بھی خوش ہون گے والدین قبر وچ بھی تواڈے تے راضی ہون گے میرے آقا کریم علیہ السلام نے فرمایا والدین دے انتقال تو بعد سب تو پہلا حق ہے وے الصلاۃ علیہما فرمایا جدوں والد یا والدہ دنیا تو چلی جائے تے پہلا اولاد تے حق ہے وے الصلاۃ علیہما انہاں دا نماز جنازہ پڑھے انہاں دا نماز جنازہ ادا کرے سب تو پہلے تے جنازہ پڑھان دا حق بھی بیٹیاں نو ہے سبحان اللہ جی ولی اقرب نو پہلے حق ہے اولیاء جڑے تے قریبی نے سب تو پہلے حق انہاں نو ہے کہ او اپنے والد یا والدہ دا جنازہ پڑھان اپنے بھائی دا جنازہ پڑھان حضرت آج سانو یہ بھی غور کرنا ہے تھوڑا جا کیا سانو جنازہ ہوندا ہی ہے کہ نہیں سبحان اللہ جی حضرت جنازہ پڑھانا تے بڑی دور دی گل ہے او پیچھے کھڑے ہو کے جنازہ پڑھ بھی سکتے ہیں کہ نہیں اے راول پنڈی دا واقعہ ہے ایک صحیح جید عالم نے بلکہ مفتی نے او اس واقعے نو نقل بیان کر دین مفتی تاج الرسول صاحب آپ بیان کر دین فرمانے میں پنڈی اندر ایک جنازہ پڑھنے واسطے حاضر ہویا تے ایک بندے دی نماز جنازہ سی او دا بیٹا کمشنر سا تے کمشنر صاحب میرے نال کھڑے ہو کے جنازہ پڑھن لگے تے انہیں اپنی جیب وچ رومال کڈیا تے سجدے والی جگہ تے بچھا دیتا اندر میں پوچھیا حضرت کی ہویا ہے اے رومال سجدے والی جگہ تے بچھا رہے ہو تے او مینوں بیان کرن لگے حضرت تانوں پتہ ہے تھلے گرد و غبار ہے جس وقت سجدہ کران گے تے منہ گندا ہو جائے گا میں کہ حضرت ساری زندگی پیو ہے تے آکھدا رہیا کہ میں کمشنر دا والد ہاں میرا بیٹا کمشنر ہے مگر دین اتنا نہ پڑھایا کہ پتر نو اے پتہ ہوئے جنازے وچ سجدہ ہوندا ہے کہ نہیں ہوندا سبحان اللہ ہائے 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 دین اتنا نہ پڑھا سکیا دنیا تے پڑھائی کہ پتر کمشنر بن گیا دین اتنا نہ پڑھیا کہ پتر نو اے پتہ ہوئے کہ جنازے وچ سجدہ بھی ہے کہ نہیں ہے حضرت سب تو پہلے تے یہ بھی غور کرنا چاہیے جنازہ پڑھنا بھی آندا ہے کہ نہیں آندا جنازے دی دعاواں بھی آندیاں کہ نہیں آندیاں ہیں اللہ اکبر کبیرہ یہ سب تو پہلا حق اولاد تے الصلاۃ علیہما اپنے والدین دا جنازہ ادا کرے نمبر 2 میرے آقا کریم علیہ السلام اگر میں 5 حقوق بیان کراں وقت زیادہ درکار ہے بس اس گل تے میں ختم کر دیں گفتگو میرے آقا کریم علیہ السلام نے فرمایا والاستغفار لہما میرے آقا فرمانے والاستغفار لہما جدوں والدین دنیا تو چلے جان دنیا تو انتقال کر جان تے پھر اولاد تے اے والدین دا حق ہے والاستغفار لہما انہاں والدین واسطے بہ کے بخشے دی دعا منگے سبحان اللہ انہاں واسطے بہ کے بخشے دی بولو دعا منگے اے جڑا آج اسی حاضر ہویا اے بدعت نہیں اے میرے آقا دی اس حدیث تو ثابت ہے میرے آقا فرماندے نے والدین واسطے بہ کے بخشے دی دعا منگو اے بھی والدین دا اولاد تے حق ہے اور اللہ دے فضل نال سنی اس حق نو ادا کر رہے سبحان اللہ سبحان اللہ اکبر کبیرہ اچھا ایتھے گل سمجھنے والی توجہ
او لوگ جنہاں آکھیا جنازے تو بعد بھی دعا کرنا بدعت ہے، تیجا کرنا بھی بدعت ہے، کل خانی بھی بدعت ہے، چالیسواں بھی ہر شے بدعت ہے، جنازے تو بعد کوئی شے نہیں کرنی۔ تے میں کہا جس وقت میرے آقا نے فرمایا سا الصلاۃ علیہما والاستغفار لہما، حضور نے ایک گل کر کے گفتگو ختم نہیں کی تھی، صرف میرے نبی یہ نہیں کہا جنازہ پڑھو، الصلاۃ علیہما الگ فرمایا، والاستغفار لہما الگ فرمایا، دو میں حکم الگ الگ دیتے۔ فرمایا کوئی جنازہ پڑھ کے ہر شے چوک نہ دے وے کہ کل نو کچھ نہیں ہوئے گا علی صاحب، کل کوئی کول شول نہیں ہوئے گا، کوئی ہر شے چوک نہ دے وے، انہوں دسنا چاہنے گا الصلاۃ علیہما جنازہ پڑھنا الگ حق ہے، والاستغفار لہما کل خانی کرنا اولاد دا الگ حق ہے۔ سبحان اللہ، اگر کسی نے عقیدہ سمجھ آیا تو انہوں کہہ دینا چاہیے سبحان اللہ، اللہ اکبر کبیرہ۔ میں جلدی دے نار باقی طرح حقوق بھی بیان کر دے ہوں۔ میرے آقا فرمانے وَإِنْ فَازُوا أَخْدِهِمَا، اگر والدین کس نال کوئی وعدہ کیتا سا تے اولاد تے اے حق ہے کہ اپنے والدین دا وعدہ پورا کرے۔ اگر والدین کس نال کوئی وعدہ کر کے گئن اولاد نو چاہیے دے والدین دے او وعدے پورے کرن۔ اگلا حق میرے آقا فرمانے صلۃ الرحم، والد دی وجہ تو اس بندے دے جڑے رشتہ دار بنے، یا والدہ دی وجہ تو اس بندے دے جڑے رشتہ دار بنے، ماسیاں دیگر رشتہ دار مامے وغیرہ وغیرہ، یا والد دی وجہ تو چاچے دادکے جتنے بھی خاندان رشتہ داریاں جڑیاں، میرے آقا فرماندے نے وصیلۃ الرحم اس بچے نو چاہیے دے والدین دے انتقال تو بعد سارے رشتہ داراں دے نال بڑا کے رکھے۔ سبحان اللہ، والد تے والدہ دے رشتہ داراں دے نال حسن سلوک کرے، اچھا برتاؤ کرے، سارا دے نال گٹھ جوڑ کر کے رکھے۔ اے نہیں رشتہ داریاں کٹدا جاوے، تعلقات ختم کردا جاوے، اے بھی والدین دے انتقال تو بعد اولاد تے حق ہے۔ اور آخری حق میرے آقا فرماندے نے وَإِكْرَامُ صَدِيقِهِمَا، میرے آقا کریم علیہ السلام نے فرمایا اکرام صدیقیما، جدوں والد یا والدہ انتقال کر جان تے جنہ لوگاں دے نال والد تے والدہ دا بڑا گٹھ جوڑ سا، بڑی دوستی سی، بڑی سنگت سی، بڑی رفاقت تے قربت سی، حضور فرماندے انہاں والد تے والدہ دے دوستاں دا، والد تے والدہ دے سنگیاں دا بھی احترام کرے، اے بھی اولاد تے حق ہے۔ حضرت ایمانداری نال سوچ کے دس، جیڑا والد انتقال کر جائے تے والدین دے جنہ دے نال دوستی سی انہاں دا احترام کرنا اولاد دا حق ہے، تے اس والد دا اپنا کتنا کہ احترام کرنا۔ اللہ کریم سارے احباب نو عمل دی توفیق عطا فرمائے۔ چونکہ وقت بہت نازک سا، میں ان دو احادیث سے اختتام کرنا۔ فقیر آنا آئے صدا کر چلے، تم صدا خوش رہو ہم دعا کر چلے، اب جس کے جی میں آئے وہی پیاس اپنی بجھائے، ہم نے تو شراب محبت سریام چلا رکھا ہے، انداز بیاں اگرچہ اتنا شوق نہیں میرا، شاید کہ اتر جائے تیرے دل میں میری بات، وآخر دعوایا الحمدللہ رب العالمین۔